السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ جس کا بوریا بستر بچھونا تھا، سلام اس پر کہ جو زخمی ہوا بازار طائف میں، سلام اس پر کہ جس کا ذکر ہے سارے صحائف میں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذاتی اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس واسطے ہے۔ محبت اور پیار نال تشریف رکھیے۔ میں انشاءاللہ تعالی نہایت ہی مختصر گفتگو کر کے اجازت چاہاں گا۔ میں شکر گزار ہاں جناب محترم نعمان حیدر حافظہ اللہ تعالی اور قاری المقری قاری عبداللہ
قاری وقاص احمد حافظہ اللہ تعالی دعا کیجیے کہ اللہ تعالیٰ انہوں دے علم اندر، عمل اندر، عمر اندر اللہ تعالیٰ مزید برکتہ رحمتہ نزول فرمائے۔ ذرا آرام نال تشریف رکھو، آرام نہ کوئی بچہ ہلے نہ، باہر نہ جائے، پرسکون تشریف رکھیے، بالکل مختصر گفتگو ہونی ہے، کوئی بچہ نہ اٹھ کے باہر جائے، کوئی شور شرابہ نہ کیجیے، انشاءاللہ تعالیٰ نہایت ہی مختصر وقت اندر اپنی بات نو ختم کراں گا۔ موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جس حقیقت نو صرف مسلمان نہیں مندے بلکہ دنیا کائنات دا ہر شخص مند ہے۔ ہر بندے دا ایمان یقین ہے کہ یار ایک نہ ایک دن مرنا ہے، قبر اندر جانا ہے۔ اللہ رب العزت دا فرمان ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا کائنات دے لوگوں دنیا دی ہر شے نے فنا ہو جانا ہے، برباد ہو جانا ہے، کوئی چیز باقی نہیں رہے گی، باقی رہے گی تو صرف اور صرف اللہ دی ذات باقی رہے گی۔ اور دوسرے مقام تے فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا موت ایک ایسا جام ہے کہ جنہوں ہر انسان نے پینا ہے، ہر انسان نے دنیا چھڑ کے قبر اندر جانا ہے۔ تو میرے محترم بھائیو جس وقت یہ بات کنفرم ہے کہ مرنا برحق ہے، ایک نہ ایک دن اسی مار کے قبر اندر جانا ہے، تو کیوں نہ اسی اپنی عاقبت اور اپنی آخرت دی تیاری کر لیے۔ ایسے اعمال دنیا تے کر جائیے کسی قبر اندر لیٹے ہوئیے کہ اللہ تعالیٰ ساڑی قبر نو روشن کر دے۔ تین اعمال ایسے نے جڑا بندہ دنیا تے تین اعمال کر جائے گا، اللہ رب العزت قیامت تک اس بندے دی قبر نو روشن کر دے گا۔ وہ تین اعمال کیڑے نے؟ آئیے ذرا توجہ کیجیے، غور کیجیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت میرے سمیت سنسار ادھت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آوی درود محبت نل پڑھئے تے سارے پڑھئے درا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی۔ جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ میرے اور تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ فرمان دینے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر الاملا۔
اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراغ اللہ فرمان دینے المال والبنون زینت الحیات الدنیا فرمایا کائنات لوگو یہ دنیا دا مال دنیا تے رہ جائے گا یہ دنیا دا مال درہم و دینار سونا تے چاندی ڈالر تے روپیہ پیسہ زینت الحیات الدنیا فرمائے دنیا دی زیب و زینت دنیا دا معلومت آگئے والباقیات الصالحات فرمایا کائنات دلوگو آخرت اور عاقبت اندر توڑیاں نماداں کم بن گیا آخرت عاقبت اندر تو ہاڑے اچھے عمال کم بن گئے رب کائنات دی بارگاہ دے اندر کیتے ہوئے اچھیاں نیکیاں کم بن گیا اللہ دے رسے اندر خرچ کیتا ہے عمال کم بائے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار بندہ دنیا تے لکھاں تے کروڑا روپیہ لگا کر کے کوٹھے تے بنگلہ تیار کر سکتے کوٹھی اندر اسی لگوا سکتے بڑیاں بڑیاں سہولتاں بندہ حاصل کر سکتے لیکن میرے محترم بھائیوں بندہ لکھاں تے کروڑا روپیہ لگا کر کے قبر اندر قرار پا نہیں سکتا قبر اندر سکون پا نہیں سکتا قبر اندر چین پا نہیں سکتا قبر اندر قرار ملنا ہے فجر پڑھ کے ملنا ہے قبر اندر سکون ملنا ہے رب کائنات دا ذکر کر کے ملنا ہے او قبر اندر قرار ملنا ہے پانچ وقت نمازی بن کے ملنا ہے اللہ نو راضی کر کے ملنا ہے اس وقت آجا رب کائنات دے در واللہ جا اللہ نو یاد کریا کر یہ دنیا دیاں دولت دنیا دیاں خواہشات ہر چیز والوں مڑ کر کے رب کائنات دے در واللہ جا اللہ اکبر آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے آجا آجا رب کائنات دے در واللہ جا سردی دا موسم ہے ردائی چھاڑ کے آجا منجی چھاڑ کے آجا کاروبار چھاڑ کے آجا دکان چھاڑ کے آجا فیکٹری چھاڑ کے آجا اپنی معشوقہ نو چھاڑ کے آجا دنیا دیاں ساریاں مصروفیات ختم کر کے رب کائنات دے در واللہ جا اللہ اکبر آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے نہ دنیا نو سمجھی ہمیشہ دمیلا اے زندگی یہ جنت کمابل دا ویلا اے انمول ویلا اے وینا لنگا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے نہ دنیا نو سمجھی ہمیشہ دمیلا اے زندگی یہ جنت کمابل دا ویلا اے انمول ویلا اے انمول ویلا ایویں نہ لگا پیچھے کم نہیں ہونی تیری التجا
آہن رب دے در تے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دیواں کار غار کرتے جانا درا دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ اکبر اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والإکرام فرمایا کائنات دے لوگوں دنیا برباد ہو جائے گی دنیا فنا ہو جائے گی صرف اللہ دا نام باقی رہے گا اور نہ تپ رہنی نہ چھام بندیا نہ تپ رہنی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نا چپ رہنی نا چھام بندیا نا پیو رہنا نا ماں بندیا آج مٹی پیران تھلے ہے کل مٹی ہیٹھا تو ہونا او جب پتا ہے سب نے ٹر جانا پھر کا دے لئی رونا دونا اڈیک دیا قبراں بندیا اڈیک دیا قبراں بندیا اڈیک دیا قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نا چپ رہنی نا چھام بندیا نا پیو رہنا نا ماں بندیا خالق کائنات دا قرآن فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر شے نے برباد ہو جانا دنیا تے کوئی انسان باقی رہے گا نہیں رہے گا ہر بندے نے کنفرم ہے یہ بات بالکل کنفرم ہے کہ قبر اندر جانا ہی جانا ہے تین اعمال ایسے نے جڑا بندہ دنیا تے تین اعمال کر جائے گا اللہ تعالیٰ قیامت تک اس بندے دی قبر روشن کرے گا کہو انشاءاللہ اچھی کہو انشاءاللہ تین اعمال غور نال سن لیجئے پیار محبت ماشاءاللہ بڑی اچھی محفل لگی ہے محفل دا ماحول خراب مت کیجئے بار بار اٹھنا اچھی بات نہیں تشریف رکھیے جڑے آ رہے نے اگے تشریف رکھو اللہ تعالیٰ تہاڈی محبت قبول و منظور فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیری وقار غور کرتے جانا درا حضرات دیواکار میرا قیدت میرا ایمان ہے جس وقت اسلام دیا محفلہ سیدیاں نے انمار حیدر ورگے بم دے محفلہ سجام دینے کاری بقاسہ مدہ فدا اللہ تعالی اس طرح دیا محفلہ سجام دینے احسان سیڈی سینٹر جناب اللہ اکبر اللہ دن رات اللہ اکبر اللہ دین دیا ریکارڈنگا کرنے والے جس وقت ہم دن رات دیوا کار مول بن جام دے پھر منو پیار تے محبت نال کہنا پوے گا حضرات دیوا کار تہاڈی محبت تہاڈا ذوق تہاڈا شوق ادا کردا چلا جاواں اللہ اکبر قسم خدا دی میرا ایمان ہسی زمانہ حضور دائے نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حافظ عبدالعلیم پسروری صاحب اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات دیواں کار غور کر دے نانا قسم خدا دی میرا ایمان ہسی زمانہ حضور دائے میں جنوں تک نہ مینوں تے لگ دے اے دیوانہ حضور دائے اور جدوں بھی محفل سنے
دی سجدی فلک تو قدسی پکار دینے کیا اے بخش گئے نے جنہ زبانہ تے اج ترانہ حضور دائے اے بخش گئے نے جنہ زبانہ تے اج ترانہ حضور دائے اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات دی وقار غار کرتے جانا درام سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس دے حدیث دے راوی نے اللہ اکبر اللہ بیان کر دینے النبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے اللہ دے پیغمبر نے فرمایا آقا فرمان دینے دامات الانسان انقطعن و مالکو فرمایا کائنات دے لوگو جس وقت کوئی بندہ مر جاندے دنیا چاڑ کے قبر اندر چلا جاندے رب کائنات اس بندے دے عمل کا ٹاپ کر دیندے نے وہ بندہ جتنی دیر تک دنیا تے زندہ رہندا ہے نمازاں پڑھدا ہے اللہ ثواب عطا کر دینے جتنی دیر تک دنیا تے زندہ رہا حج تے زکات ادا کردا ہے رب کائنات اس بندے نوں جو ثواب عطا فرما دینے ایک بندہ ان دنیا چھڑ کے قبر اندر چلا گیا ہے جس وقت بندہ قبر اندر گیا قبر اندر نیکی کر کوئی نہیں سکتا قبر اندر نماز پڑھ نہیں سکتا قبر اندر کوئی ایسی نیکی نہیں کر سکتا میرے پیغمبر نے فرمایا الا من ثلاثات عمل سے جیڑا بندہ دنیا تے تین عمل کر جائے گا رب کائنات اس بندے نو قیامت تک اجر ثواب عطا کرن گے سب تو پہلا عمل میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے من صدقات جاریہ من اوے بچے آرام نہ بیٹھ جاؤ کسی دی آواز نہ آئے شرارت مت کرو بڑے دھیان پرسرور ہو کر کے سنو کوئی بچہ شرارت نہ کرے چھوٹی پکڑا دے منو یار اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات دی وقار وار کرتے جانا دراغ ارقا فرمان دینے منو صدقات جاریہ سب تو پہلا منل صدقہ جاریہ کہے قدرات دی وقار صدقہ جاریہ کنو کم دینے صدقہ جاریہ دمانا کیا کہے میرے محترم بھائیو صدقہ جاریہ دمانا ہی کہے کوئی بندہ اللہ دا گھر مسجد تعمیر کروا گیا رب کائنات دا در بنوا جاندے مسجد دا کام کروا گیا بندہ مسجد دا وضو خانہ بنوا دیتا مسجد دی ٹائل لگوا دیتی میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگو مسجد تعمیر کروا جان والا بندہ اللہ دے گھراتے پیسے لگوا جان والا بندہ فرمایا دنیا چڑھ کے قبر اندر چلا گیا ہے فرمایا کائنات دے لوگو او بندہ قبر اندر لیٹیا کھویا ہے تے مسیطن لا دے گر قیامت تک آباد رہن گے تے قیامت تک رب کائنات اس بندے دی قبر نو روشن کردہ رہے گا قیامت تک اس بندے نو اجر و ثواب ملدا ہے کہ جڑا بندہ اللہ دا گھر بنوا جاندا ہے من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ جڑا بندہ اللہ تعالی دا گھر تعمیر کروا گیا اللہ جنت الفردوس اندر اس بندے دا ایک محل تیار کرے گا جنت اندر محل تیار ہوندا ہے سے بندے دا اس واسطے میرے محترم بھائیو آ جائیے مساجد نال محبت کیجئے پیار کیجئے کلا مسجدان تعمیر نہیں کروانا بلکہ مسجد اندر آ کے نماز بھی پڑھنی ہے کی کرنا ہے نماز پڑھنی ہے او بندہ نہیں بخشیا جانا میں یہ گارنٹی نہیں دے سکتا ویسے حدیث دی روح نال میں کہہ رہا ایک بندہ مسیح 5,000 10,000 50,000 1 لاکھ 5 لاکھ دیندا ہے
لیکن نماز کوئی نہیں پڑھتا میرے محترم بھائیو کوئی گارنٹی نہیں کہ بندہ جنت اندر جائے گا کہ نہیں جائے گا البتہ او بندہ کہ جس بندے نے پتہ نہیں مسجد بنائی ہے کہ نہیں بنائی لیکن 5 وقت نماز پڑھتا ہے بندہ پکا جنت اندر جائے گا اس واسطے مساجد نو بنائیے بھی اور مساجد نو بنا لین تو بعد مساجد اندر آ کے 5 وقت نماز بھی پڑھیے پھر جنت ملے گی پھر جنت دا ٹکٹ ملے گا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کرتے جانا دراز ہو جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لے عبدتا 5 نمازاں پڑھن دیاں تو پا لے عبدتا 5 نمازاں پڑھن دیاں رحمان دی گل کدی مننی بولو رحمان دی شیطان دی مننی نہیں مننی شیطان کہندا مسیتے آنا نہیں تے رحمان کہندا مسیتے آنا 5 وقت نماز پڑھنی ہے اللہ اکبر رحمان دی گل من رحمان دی گل من رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دیا دیتا ہن چھڈ دیا دیتا ہن چھڈ دیا دیتا ہن چھڈ دیا دیتا بے نمازی ہو کے مرن دیاں تو پا لیا دیتا 5 نمازاں پڑھن دیاں اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کرتے جانا دراز اللہ اکبر اللہ توجہ کرنا کل سردی دا موسم بندے ردائیاں لے کے سمدے نے بڑے بڑے گرم کمبل لے کے بندے سمدے نے اللہ اکبر اللہ رات دا وقت ہندے اچانک رب کائنات دے دربار والوادا جاندیاں نے مؤذن کہندے مسجد وچ اذان ہو یہ فجر دی اذان ہو رہی ہے فجر دی اذان ہو رہی ہے مسجد دے اندر مؤذن کی مؤذن کہندے اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم لوگو نیند نہ لو بہتر نماز دیا اللہ دے در تیا کہ نمازاں پڑھیا کرو نا اللہ اکبر اللہ اس سردی دے موسم دے اندر جڑے پکے تے سچے نمازی ہوندے نے جنہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر تے اللہ دا تقوی ہوندا ہے جنہاں نوں نماز پڑھن دی عادت ہوندی ہے حضرات دی وقار سردیاں اندر فجر دے وقت رضائیاں چھڑ کے آ جاندے نے سردیاں دے اندر بھی کمبل چڑھ کے اللہ دی در تے آ جاندے نے سردیاں دے اندر بھی ٹھنڈے پانی نال وضو کر کے اللہ دی در تے آ کے نمازاں پڑھدے نے انہاں نوں سردی کچھ نہیں کہندی انہاں نوں رضائیاں کچھ نہیں کہندیاں اللہ اکبر رضائیاں چھڑ دیندے نہیں اللہ نوں یاد کرم دی خاطر اور بستر چھڑ دیندے نے رب کائنات دے دران دی خاطر اگر تو بستر رضائی کمبل سردی دے موسم اندر چڑھ کے آئے گا تے رب کائنات تیرے تے انعام کیڑا کرے گا اللہ تیرے تے راضی کس قدر ہوئے گا توجہ کرنا اللہ اکبر جاگ ویرا جاگ ویلا سرگیدہ اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا اٹھ کے کام کی دی مرضی دا کرنا ہے بولو رب دی مرضی دا کرنا ہے آج دس دور اندر کوئی بندہ سویرے اٹھ دیاں نال قوالی سندا ہے ساڈا نوجوان طبقہ
اکھ کھلدی ہے نال ہی فیس بک چلا لیندے نے، نال ہی واٹس ایپ دے میسج چیک کرنا شروع کر دیندے نے۔ او میرے محترم بھائی اکھ کھلے رب کائنات دے دربار تے آ کر کے نمازاں پڑھیا کر، اللہ دے در ول لایا کر، نماز پڑھیا کر، میرے پیغمبر تے درود پڑھیا کر۔ جس وقت میرے پیغمبر تے درود پڑھیں گا، نماز فجر پڑھیں گا، رب کائنات تیرے گھر تے رحمتاں تے برکتاں دیاں بارشاں کر دے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا قدرات دی وقار۔ او جاگ ویرا جاگ ویلا سرگیم دا، او جاگ ویرا جاگ ویلا سرگیم دا، اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا۔ او جیڑا بندہ اس دے در اتے آندا ہے، میرا اللہ اس تے کرم کماندا ہے۔ قدر کر دے اللہ اس دی عرضی دا، اٹھ کے کم تو کر لے رب تھی مرضی دا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ آقا فرماندے نے مینوں سادہ قبض جاریہ، جڑا بندہ دنیا تے رہ کے صدقہ جاریہ کر جاندا ہے، اللہ قیامت تک اس بندے نوں اجر و ثواب عطا فرماندے نے۔ تے دوسرا بندہ آقا فرماندے نے او علم ينتفع به علما، آقا فرماندے نے جڑا بندہ اپنے علم دے ذریعے لوگاں دی اصلاح کر جاندا ہے، اپنے علم دے ذریعے لوگاں رب کائنات دے دین ول لگا جاندا ہے، بازار اندر نکل جاندا ہے تے لوگاں نوں کہندا یار نماز پڑھیا کر، یار اللہ دے در تے آیا کر، یار گانے نہ سنیا کر، فلماں نہ دیکھیا کر، یار میرے پیغمبر دیا سنتا اپنایا کر، یار وہ انج نہ کریا کرو، برائیاں تو منعو کر کے اللہ دے در والا جایا کرو۔ فرمایا ایسا بندہ کہ جڑا بندہ لوگاں اصلاح کر جان والا بندہ، لوگاں اللہ دے رسے تے لگا جان والا بندہ، لوگاں اللہ دے درد نمازی بنا جان والا بندہ، رب کائنات دے درد پجاری بنا جان والا بندہ۔ فرمایا کائنات دے لوگوں، جس بندے نے کسی بندے دی اصلاح کر دی تھی، انہوں اللہ دے درد نمازی بنا گیا، وہ دی اصلاح کر گیا، گانے آتے جنا فلمات منع کر گیا، بندہ منع ہو گیا، وہ بندہ اللہ دے در کے آکے نماز پڑھدا ہے، آپ نماز پڑھدا ہے، اپنے بچیاں نو نماز پڑھاندا ہے۔ فرمایا وہ بندہ جس بندے نے اس بندے دی اصلاح کی تھی، وہ بندہ چلا گیا قبر اندر۔ فرمایا کائنات دے لوگوں، اے بندہ جس بندے دی اصلاح کی تھی اے دنیا تے آپ بھی اچھے عمال کرے گا تے لوگوں نگنیک تے اچھے عمال کرم دی ترکیب دلائے گا، آپ نمازاں پڑھے گا، اپنے ہم بچیاں نو نمازاں پڑھائے گا۔ فرمایا کائنات دے لوگوں، اس بندے دی نیکی دنیا تے جتنی دیر تک چلدی رہندی ہے، رب کائنات اس بندے دی قبر نو روشن تے ٹھنڈا کردا رہندا ہے۔ اتنی دیر تک اس بندے دی قبر ٹھنڈی تے قبر اندر قرار ملدا رہندا ہے، جتنی دیر تک بندہ اصلاح کر جاندا ہے، او جناب بندہ آپ نماز پڑھے گا، اپنے خاندان دے لوگوں رب کائنات دے در ول لے کر کے آئے گا۔ سواس سے میرے محترم بھائیو، آؤ رب کائنات دے در ول آپ بھی آؤ۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، آپ بھی آؤ، اپنے ہم بچوں لے کے آؤ تے اپنے خاندان دے لوگوں دی اصلاح کیجئے، اپنے محلے والے دی اصلاح کیجئے، اپنے پنڈ والے دی اصلاح کیجئے، اپنے گھر والے دی اصلاح کیجئے، اپنی مسجد والے نے اصلاح کی دیئے، بس اندر سفر کر دیو، اصلاح کریا کرو، لوگوں جناب اللہ تعالیٰ دے دین وال لے کر کے آیا کرو۔ بڑی عجیب گل ہے، باس دی گل آ گئی ہے۔ میں جی سفر کر رہے ہیں سلمان حیدر صاحب، چھٹی گیا سا گھر چو واپس آ رہے ہیں سا، آنکھ لگ گئی، بس میں سو گیا، اچانک کسی اللہ دے بندے نے واسکٹ دے وچ پیسے سن 7,000 روپیہ بندے نے پیسے کٹ لے۔ میں داخلہ تارنا سی، کل BA دا آخری ڈیٹ سی، کسی اللہ دے بندے نے پیسے میرے کٹ لے۔
اور دعا کرو اللہ تعالیٰ لوگوں ہدایت نصیب فرمائے۔ ایک حال میں دین نہیں چھڑیا، ایک حافظ قرآن نہیں چھڑیا، معاشرے نے دین دا طالب علم پڑھن واسطے آ رہا ہے، پیسے چوری کر لیندے لوگ۔ میرے محترم بھائی اس واسطے معاشرے ٹھیک کیجئے، لوگوں کی اصلاح کیجئے، لوگوں رب کائنات دے دین ور لے کر کے آئیے۔ اگر کسی دا عقیدہ خراب ہے او دا عقیدہ درست کر لیجئے۔ اگر کوئی بندہ گاریاں نکال دے ان پیار نال سمجھایا کر، یار اللہ تعالی نے منع کیتا ہے، نبی پاک نے منع کیتا ہے۔ اگر کوئی سنتا نہیں اپنا انہوں پیار محبت شفقت الفت چاہت نہ سمجھایا کرو کہ میرے محترم بھائی انج نہیں کریدا، نبی پاک یہ سنتاں دی خلاف ورزی نہیں کریدا، بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنتاں اپنائی دائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دی وقار، جنہ لوگوں نے میرے پیغمبر دی سنتاں اپنائیاں، رب کائنات نے انعام کیڑا دے گا۔ آخری بات سنیا، اپنی بات نو ختم کراں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے نال ہوئے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشہداء والصالحین۔ نبی پاک دی سنت اپنانا تیرا کم ہے، میرے پیغمبر دے پیچھے چلنا تیرا کم ہے۔ کل قیامت والا دن ہوئے گا، رب کائنات دا دربار لگا ہوئے گا، میرے پیغمبر دے حوض کوثر تو ہندا ہویا تو رب دی جنت اندر چلا جائے گا، میرے پیغمبر دا ساتھ مل جائے گا۔ من النبیین نبیاں نال، والصدیقین صدیقہ نال، والصدیقین جناب صدیقہ نال، والشہداء شہیدہ نال، والصالحین صلاحات دا ساتھ مل جائے گا۔ لیکن شرط ہے کہ میرے پیغمبر دیاں سنتا اپنایا کر، لوگوں میرے پیغمبر دیاں سنتا ول لگایا کر۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دی وقار، آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے نال ہوئے گا۔ ساتھ جنوں سونے دا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوئے گا۔ چیا کو سبحان اللہ، ہاتھ چک کیا کو سبحان اللہ۔ وہ انی اچھی سبحان اللہ کو کہ گوانڈیاں نو پتہ چل جائے مسجد اندر پیغمبر دے غلام بیٹھے نو، چیا کو سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ ساتھ جنوں سونے دا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوئے گا۔ توجہ کرنا، سنت رسول نال پیار کر لے، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، کوثر دا جام تینو ملے پین نو، پلان والا مینام دا لال ہوئے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دی وقار۔ تیسرا بندہ بیان کرام تے بات نو ختم کرام۔ میرے پیغمبر نے فرمایا ولد صالح یدعو لہو، فرمایا جڑا بندہ اپنی اولاد دی تربیت کر جاندا ہے، اپنی نیک اولاد پیچھے چڑھ گیا، اس دی اولاد دنیا تے زندہ رہندی ہے، اللہ دے در ولندی ہے، نیکیاں کردی ہے، اللہ ثواب عطا کر دینے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حدیث پاک اندر آمد ہے، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर ने फरमाया, आका फरमाते ने बंदा कब्र अंदर लेटिया हुंदा है, अचानक अल्लाह दी तरफों उस बंदे ते रहमतां दा नुज़ूल कर दिता जांदा है। अचानक उस बंदे ते अल्लाह दी तरफों मेहरबानियां दा नुज़ूल हो जांदा है। अचानक उस बंदे दी तरफों उस बंदे ते अल्लाह दी तरफों रहमतां ते बरकतां दा नुज़ूल हो जांदा है। ते बंदा कहेगा अल्लाह सोनिया मैं कब्र अंदर लेटिया, अल्लाह ना कब्र अंदर नमाज नहीं पढ़ सकता, अल्लाह कब्र अंदर कोई ऐसी नेकी नहीं कर सकता, लेकिन अल्लाह मेहरबानियां क्यों कीतियां डारियां ने, अल्लाह मेहरबानियां क्यों कीतियां डारियां ने। अल्लाह सोनिया मैं ते कब्र अंदर कोई नेकी कर नहीं सकता, लेकिन अल्लाह कब्र अंदर इतनियां नेमतां क्यों पे मिलदियां ने। ते मेरे अल्लाह फरमानगे मेरे बंदे तो दुनिया ते अपने बच्चे नु हाफ दे कुरान ते आलमे दीन बना के आ गया है। मेरे बंदे तो दुनिया ते रह के अपने बच्चे नु साढ़े दर दा नमाजी बना के आ गया है। तेरा बच्चा दुनिया ते जिंदा साढ़े दर ते आंदा है, फजर वक्त साढ़े दर ते आया, फजर दियां सुनता पढ़दा है तो सुनता पढ़ गया ते कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया, रब्बना गुफिरली वाली वालिदैया। अल्लाह सोनिया मेरे वालिदैन नु माफ फरमा, अल्लाह मेरे वालिदैन ते रहमतां ते बरकतां दा नुज़ूल कर दे, अल्लाह मेरे वालिदैन दी बख्श फरमा। रब्बना गुफिरली वाली वालिदैया, मेरे बच्चे तेरा बच्चा फजर दे फर्द पढ़दा है ते फर्द अंदर कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया। अल्लाह मैं तेरे अगे तरले ते मिन्नता करना मेरे वालिदैन बख्श दे, अल्लाह मेरे वालिदैन बख्श दे। मेरे बंदे तेरा बच्चा ज़ोहर वक्त साढ़े दर ते आंदा है, ज़ोहर दियां सुनतां पढ़दा है ते अपनी ज़ुबान चों कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया। अल्लाह मेरे वालिदैन दी बख्श फरमा। ज़ोहर दे फर्ज पढ़दा है ते कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया। तेरा बच्चा असर वक्त साढ़े दर ते आया, असर दे फर्द पढ़दा है ते कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया, रब्बना गुफिरली वाली वालिदैया। मेरे बंदे तेरे बच्चे दा बार बार साढ़े दर ते आना, बार बार साढ़े दर ते आके तरले ते मिन्नता करना, साढ़े सामने रुकू कर लैन तो बाद साढ़े सामने सजदा कर लैन तो बाद तेरा बच्चा बार बार साढ़े दर ते आके कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया। मेरे बंदे तेरा बच्चा मगर वक्त साढ़े दर से आंदा है ते सुनता पढ़दा ते कहंदा रब्बना गुफिरली वाली वालिदैया। फर्द पढ़दा ते कहंदा रब्बना गुफिरली वाली वालिदैया। मेरे बंदे तेरा बच्चा इशाब ने सुनता पढ़दा है, इशाब दे फर्द पढ़दा है, इशाब दे नवाफल पढ़दा है, बार बार कहंदा है साढ़े सामने सजदा कर लैन तो बाद साढ़े सामने रुकू कर लैन तो बाद कहंदा है रब्बना गुफिरली वाली वालिदैया। अल्लाह मेरे वालिदैन दी बख्श फरमा। मेरे बंदे तेरे बच्चे दा पंज वक्त साढ़े दर ते आना, पंज वक्त साढ़े दर ते आके तरले ते मिन्नता करना, पंज वक्त साढ़े दर ते आके रुकू ते सजदे करना और नमाज दे आखिर ते कहना रब्बना गुफिरली वाली वालिदैया। अल्लाह मेरे वालिदैन दी बख्श फरमा। मेरे बंदे जा तेरे बच्चे दियां नमाज़ां वेख के तेरे बच्चे दियां नेकियां तेरे बच्चे दे साढ़े दर ते आना, साढ़े दर ते आके तरले ते मिन्नता करना। तू अपने बच्चे नू साढ़े दर दा हाफ दे कुरान आलमे दीन ते साढ़े दर दा पुजारी बना के आ गया है। जा मेरे बंदे तेरे बच्चे दा बार बार कहना रब्बना गुफिरली वाली वालिदैया। मेरे बंदे तेरे सारे दे सारे गुनाह नू माफ करके मैं जन्नत दा दाखला अता कर दिता है।
جنت دا داخلہ اس بندے نو ملے ہے کہ جس بندے دا بچہ رب کائنات دے در تے بار بار آ کے کہندا ہے 5 وقت نماز پڑھ کے کہندا ہے ربنا اغفر لی، بولو ربنا آمدی ہے، بولو پھر ربنا اغفر لی والی والدیا، ربنا اغفر لی والی والدیا۔ میرے محترم بھائیو، اے الفاظ اس بچے نے پڑھنے نے کہ جس بچے نے تو دنیا تے رہ کے حافظ قرآن تے عالم دین بنا کے چلا جائے۔ اے الفاظ اس بچے نے پڑھنے نے کہ جس بچے نے تو مسجد اندر لے کے آئیں گا، آپ بھی نماز پڑھیں گا، اپنے بچے نے بھی نماز پڑھائیں گا۔ لیکن جس بچے دے نال بیٹھ کے تو آپ فلم دیکھنی، جس بچے دے نال بیٹھ کے تو آپ ڈرامے دیکھنے نے، جس بچے دے نال بیٹھ کے گھر اندر گپ شپ تو آپ کرنا رب کائنات دے در تے نہیں آمدا۔ میں نے دس تیرے دنیا تو جام تو بعد تو قبر اندر چلا جائیں گا، تو اپنے بچے دے نال بیٹھ کے فلماں تے ڈرامے ویکھدا چلا گیا قبر اندر، تیرے مرم تو بعد کیا تیرا بچہ مسیت آئے گا؟ نہیں آئے گا۔ مسیت آ کے نمازاں پڑھے گا؟ نہیں پڑھے گا۔ تیرے دنیا تو جام تو بعد یہ فلماں تے ڈرامے دیکھے گا، تیرے دنیا تو جام تو بعد بھی تیرا بچہ اوفو کام کرے گا جڑے کام تو دنیا تے کردہ رہے۔ تیرے دنیا تو جام تو بعد تیرا بچہ دنیا تے او کچھ کرے گا جو تو اپنے بچے نو سکھلا کے چلا جائیں گا۔ اگر تو اپنے بچے نو نماز سکھلا کے چلا جائیں گا، نماز دی عادت پوا کے چلا جائیں گا، تیرا بچہ مسیت آ کے نماز پڑھے گا۔ اگر کچھ ہور سکھا کے جائیں گا ہور کرے گا۔ میرے محترم بھائیو، میں اپنی گفتگو دے آخر تے مرکز علی المرتضی رضی اللہ تعالیٰ در اس بات نو میں کہنا چاہنا وا کہ اپنے بچن حافظ قرآن تے عالم دین بنوائی۔ او والد صالح یدعو لہ، اس حدیث دا صحیح معنی اندر ترجمہ یہ ہے کہ اپنے بچیاں نو حافظ قرآن تے عالم دین بنا دیجئے۔ کم از کم اپنے ایک بچے نو حافظ قرآن تے عالم دین بنائیے۔ اسی سمجھنے ہیں ساڈا بچہ حافظ قرآن عالم دین بن کے دنیا تے کی کرے گا؟ او دا مستقبل برباد ہو جائے گا، او دا فیوچر برباد ہو جائے گا۔ وہ آئندہ زندگی اندر کی کرے گا، کی کھائے گا، کی کمائے گا، کیا پہنے گا؟ میرے محترم بھائی، تیرے بچہ تو اپنے بچن حافظ قرآن تے عالم دین بنا دے، تو آپ کما کے کھانا ہے، لیکن تیرا بچہ حافظ قرآن تے عالم دین بن گیا، او دی روٹی روزی کپڑے مکان دا ذمہ رب کائنات نے چک لینا ہے، اور رب دے ذمہ ہے روٹی کپڑے مکان دا مسئلہ۔ تو کیوں پریشان ہونا ہے؟ تو کیوں فکر مند ہونا ہے کہ میرا بچہ کی کھائے گا تو کی کمائے گا؟ تو اپنے بچن حافظ قرآن بنا۔ مولانا عبد المنان وزیر آبادی صاحب کو رحمت اللہ علیہ اپنا واقعہ آخری بات سنیے، بات ختم کرا۔ کتاب اندر بیان فرمام دینے سے 4 بھائی سا، میرے والد صاحب نے ایک بچن ڈاکٹر بنایا، ایک نو انجینئر، لیکن میں آنکھاں تو نبینا سمجھ نظر نہیں آمدہ۔ تو میرے والد صاحب کہنے لگے ہے میرا بچہ حافظ قرآن بنے گا، انہیں دنیا تے رہ کے کی کرنا ہے؟ مدرسے دیاں روٹیاں کھائے گا، پل جائے گا، حافظ قرآن تے عالم دین بن جائے گا، جوانی گزر جائے گا مدرسے اندر۔ فرماندے نے میرے والد صاحب نے مینو حقیر تے کم تر سمجھ کے مدرسے اندر داخل کروا دیتا۔ ذرا توجہ نال غور نال سننا ذرا۔ مولانا فرماندے نے جس وقت والد صاحب نے مدرسے اندر داخل کروایا تو کی بنے؟ ذرا توجہ کرنا، آخری باتاں چند منٹ ذرا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خدرہ آپ تیری وقار۔ فرماندے نے میرے والد صاحب نے منو جناب مدرسے اندر داخل کروا دیتا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، میں مدرسے اندر پڑھنا شروع کر دیتا، اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا۔ اللہ اکبر، اللہ پڑھ دیاں ایک وقت آیا، میں اللہ دے فضل نال
قرآن پاک نے حفظ کر لیا، قرآن پاک دا حافظ بن گیا۔ اللہ کو اکبر اللہ، قرآن پاک نے حفظ کر لین تو بعد میں پیغمبر دا فرمان پڑھنا شروع کر دیتا۔ اللہ کو اکبر اللہ، حدیثاں پڑھنا شروع کر دیتیاں، پیغمبر دا فرمان بھی میں پڑھ لیا، قرآن بھی پڑھ لیا تے پیغمبر دا فرمان بھی پڑھ لیا۔ ایک مسجد اندر امام دی خطیب لگ گیا، لوگاں نمازاں پڑھانا وا، لوگاں نو وعد نصیحت کرنا وا، لوگاں نو اللہ دے دین وال بلانا وا، لوگاں نو اللہ دے دین وال بلان والا بن گیا۔ اللہ کو اکبر اللہ، ایک وقت آیا میرے والد محترم دنیا چڑھ کے قبر اندر چلے گئے نے۔ اللہ کو اکبر اللہ، ایک دن رات دے وقت میرے والد محترم میری خواب اندر آئے تے میں اپنے والد صاحب نے پوچھا، ابا جی دسو نا رب کائنات نے قبر اندر تواڈے نال سلوک کیویں دا کیتا ہے؟ اللہ نے تواڈے نال حساب و کتاب کیندا کیتا ہے؟ فرماندے نے لوگو میں اپنے باپ نو پوچھیا ہے تے میرے باپ نے رونا شروع کر دیتا۔ میرا باپ اس قدر رو رہا ہے کہ زبان تے گل تک کوئی نہیں آمدی، زبان تے بولنا چاہتے ہیں لیکن بولتے کوئی نہیں۔ میں پوچھا ابا جی گل دسنا، گل کیے؟ ابا جی کیوں پریشان دے؟ ابا جی کیوں فکر مند جے؟ ابا جی کس واسطے روندے پے ہو؟ تے میرے ابا جی بول کر کے کہندے نے، اے بیٹا عبد المنان، کاش میرے چار بیٹے نبی نہ کھندے، میں چارن آپ دے قرآن بڑا دیندہ، میں چارن اللہ آپ دے دین دا دائی بنا دیندہ، میں چارن اللہ آپ دے دین دا آپ دے قرآن بڑھا دیندہ۔ ابا جی دسنا گل کیے؟ ابا جی مسئلہ کیے؟ ابا جی قبر اندر رب کائنات نے تواڈے نال معاملہ کیندا کیتا ہے؟ تے میرے ابا جی بول کر کے کہندے نے، بیٹا جس وقت تو مصلی تے چڑھ کے لوگاں نو نماز پڑھانا ہے، ممبر تے چڑھ کے لوگاں نو وعد نصیحت کرنا ہے، میرے بندے جس وقت تیرا بچہ نماز پڑھاندا لوگاں نو تے لوگاں اللہ دے دین وال بلاندا ہے، اے بیٹا عبد المنان اللہ مینو مخاطب ہو کے کہندے نے، اللہ والو پیغام آندا ہے، اے میرے بندے مت سمجھنا اے تیرے رحمتاں تے برکتاں اور جنت والو کھڑکیاں ایویں نہیں کھول دتیاں گئیاں۔ او بیٹا جنہ بیٹیاں تو ڈاکٹر تے انجینئر بنا کے آ گیا، او کچھ نہیں کر دے تیرے واسطے، او کچھ نہیں منگ دے تیرے واسطے، لیکن جس بچے نو تو انا نبینا سمجھ کے کہنے دنیا تے کی کرنا، جس بچے نو مدرسے اندر پا کے ساڈے دین دا خادم بنا کے آ گیا ہے، جس وقت تیرا بچہ مصلی تے چڑھ کے لوگن وعد کردا ہے، ممبر تے چڑھ کے لوگن وعد کردا ہے، میرے بندے تیرے بچے دا لوگن تبلیغ کرنا، لوگن وعد نصیحت کرنا، اور تیرے بچے دا ساڑھے در تے بار بار آ کے کہنا، ربنا اغفر لی والی والدیا۔ میرے بندے جنہ بچیاں نو تم بڑا سمجھ کے جناب انہوں ڈاکٹر تے انجینئر بنا کے آ گیا ہے، لیکن میرے بندے جس بچے نو تو کم تر سمجھ کے آپ دے قرآن تے حال میں دین بنا کے آ گیا ہے، آج اس بچے دی وجہ تو میں تیری بخش کردہ پیاما، آج اس بچے دی وجہ تو تیرے رحمتاں تے کرم نوازیاں کیتیاں جا رہیاں نے۔ اس واسطے میرے محترم بھائیوں، نہ کم تر سمجھو دینی تعلیم نو، نہ حقیر سمجھا کر اپنے حافظ قرآن بچے نو، نہ اپنی زبان چوا کیا کر اگر میں اپنے بچے نو حافظ قرآن عالم دین دا خادم بنا جاواں گا، انہاں دا مستقبل برباد ہو جائے گا، انہاں دا فیوچر خراب ہو جائے گا، ایک کھائے گا کی کمائے گا کی، وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ اس دنیا دے ہر
بندے دا ذمہ رب کائنات نے چکیا ہے، لیکن خصوصاً اللہ نے نبیاں دا عالم دیناں دا جڑے اللہ دے دین دا کام کرن والے لوگ نے، رب کائنات دے دین وال بلان والے لوگ نے، جڑے مسیتاں دے امام ممبراں تے چڑھ کے لوگاں وعد نصیحت کرن والے لوگ نے، اللہ نے انہاں دی روزی دا ذمہ چکیا ہے، اللہ نے انہاں دے روٹی کپڑے مقام دا ذمہ چکیا ہے۔ نہ فکر کریا کر روٹی کپڑے مقام دی، نہ فکر کریا کر کے میرا بچہ آپ دے قرآن بن کے کی کرے گا، خالق کائنات دا قرآن ہے۔ اللہ فرماندے نے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اللہ اکبر، اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آئیاں بہارا، میں قرآن دے کر سپارے تو صدقے، میں قرآن دے ہر کاری تو صدقے، ہویا جس تے نازل او پیارے تو صدقے، کلام خدا نو جنہ سینے لایا او نالی رحمتہ ہزاراں ہزاراں۔ او والد صالح یدعو لہو، فرمایا جرا بندہ اپنی اولاد دی اچھی تربیت کر جامدہ ہے، او دی اولاد دے واسطے مرم تو بعد او دے واسطے دعامت التدامہ کر دیئے۔ میرے محترم بھائیو آ جائیے، اے سمجھ لیجئے جڑا میں موضوع بیان کیتا ہے، 3 اکاؤنٹ نے، من صدقۃ جاریہ، صدقہ جاریہ کر جان والا بندہ، صدقہ جاریہ دا معنی ہے اللہ دے گھر تعمیر کروا دینا، مساجد مدارس نہ تعاون کرنا، یا رسی اندر نلکا لگوا جانا، مسافر خانہ بنوا جانا، اے من صدقۃ جاریہ ہے۔ او علم ینتفع بعلم، اپنے علم دے ذریعے لوگوں دی اصلاح کر جانا، تو تسی اصلاح کر جاؤ گے، وہ جناب اپنی اصلاح کرے گا، اپنے خاندان دے لوگوں دی اصلاح کرے گا، تسی ایک بندہ دنیا تے تیار کر جاؤ۔ اللہ جاندا ہے ساڈا اخلاق اور کردار اتنا بدتر ہے، لوگوں نے اللہ دے دین وال کی آنا ہے، لوگوں نے مسیتاں اندر ساڑھے اخلاق تے کردار دے کے کی آنا ہے، ساڑیاں گلاں باتاں ساڑا جناب اخلاق تے کردار دے کے لوگ دین تو دور ہو رہے نے۔ میرے محترم بھائیو ایسا نہیں ہونا چاہیے، بلکہ اپنا اخلاق تے کردار ایسا بنا لیجئے، اپنی شخصیت نے اس طرح دا بنا لیجئے کہ توہانوں دے کے لوگ اللہ دے در وال آ جان۔ او علم ینتفع بعلم، اپنی جناب اصلاح کیجئے لوگاں دی، اور آخر تے او والد صالح، اپنی اولاد دی اچھی تربیت کیجئے۔ اتنا اکاؤنٹ نے جڑا بندہ دنیا تے اتنا اکاؤنٹ کھلوا جائے گا، قیامت دیاں کندہ تک اکاؤنٹ چلتا رہے گا۔ آج تو دنیا تے MCB بینک دا، نیشنل بینک دا، اور جناب الائیڈ بینک دا، جائز کیش اکاؤنٹ، ایزی پیسہ اکاؤنٹ، بڑے بڑے اکاؤنٹ کھلوائے ہوں گے، لیکن یہ اکاؤنٹ اتنی دیر تک چلتے رہیں گے جتنی دیر تک تیرے ساہ پہ چل دینے، تیرا ساہ بند ہو جائے گا، سارے اکاؤنٹ بند ہو جائیں گے، لیکن یہ 3 اکاؤنٹ کھلوا کے چلا جائیں گا، قیامت تک یہ 3 اکاؤنٹ آباد رہیں گے، تیری عاقبت اور تیری آخرت بن جائے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ محال کاسی بڑے گناہگار خطاکار سے آکار ہاں، اللہ تیری رحمت بڑی بلند ہے، مال کا اپنی رحمت دے کے سنسار معاف فرما۔
مالکا جتنے مسلمان بیمار نے گرم در ہسپتال اندر اللہ صبر و شفا کاملہ عاجلہ عطا فرما. بھائی نعمان صاحب دے والد محترم اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرما. جتنے بھی مسلمان ساڑے عزیز و قارب بیمار نے گرم در ہسپتال اندر کسی بھی بیماری اندر مبتلا نے اللہ صبر و شفا کاملہ عاجلہ عطا فرما. اللہم اشفی مرضانا و مرضى المسلمین اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. مالکا جتنے مسلمان اس دنیا تو جا چکے نے ساڑے عزیز و قارب مالکا سبنن جنت الفردوس اندر اعلی مقام عطا فرما. بھائی سارے سٹی سینٹر والے انہاں دے والد محترم دنیا تو جا چکے نے قبر اندر مالکا انہاں دی قبر روشن فرما. اللہ کروٹ جنت الفردوس اندر اعلی مقام عطا فرما. مالکا جڑے مسلمان بے روزگاری کی وجہ تو پریشان نے اللہ سبنا دی حاجات پوریاں فرما. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک من سواک. مالکا جتنے مسلمان جتنے میرے بھائی میریاں بہناں ماواں اس مسجد اندر درس قرآن سننے واسطے آئیاں نے اللہ انہاں دی حاجات پوریاں فرما. اللہ انہاں دے گھراں اندر رحمتاں برکتاں دا نزول فرما. اللہ انہاں دی نیک خواہشات پوریاں فرما. اللہ جس طرح مسجد اندر سی جمع ہاں اللہ جنت الفردوس اندر جمع فرما. اللہ نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے جمع فرما. اللہ ساڑی آج جس محفل نو اپنی بارگاہ دے اندر قبول منظور فرما کے اللہ ساڑے واسطے ذریعہ نجات فرما. اللہ ساڑے واسطے صدقہ جاریہ بنا. مالکا جو سنیا سنایا اللہ جو غلطی ہوئی میری طرفوں جو اچھا بیان ہویا اللہ تیری رحمت ہے. مالکا اپنی رحمت بنال سانو صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ وازواجہ وذریتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.